السلام علیکم دوستو آج سارے نال جھوک بودو دے ایک نوجوان نعت خان حافظ محمد عبدالشکور حسانی موجود ہے تے بہت ہی پیاری آواز انہیں دی تو سامنے دی نعت سن سو تو آپ سکون آسی تے ویڈیو کو لائک کمنٹ شیئر ضرور کرے سو تاکہ انہیں دی حوصلہ افزائی تھی آؤ انہیں کی نعت سنتے ہیں۔ سید ارشد گل سمجھائی تے بیریاں نوں اگ لگ گئی، سید ارشد گل سمجھائی تے بیریاں نوں اگ لگ گئی، بھلی مرشد راہ دکھلائی تے بیریاں نوں اگ لگ گئی، کیوں لٹیے قافلہ شیراں دا، کیوں لٹیے قافلہ شیراں دا، کیوں بھول گئے نام دلیراں دا، کیوں بھول گئے نام دلیراں دا، اساں رسم وفا جو نبھائی تے بیریاں نوں اگ لگ گئی، سید ارشد گل سمجھائی تے بیریاں نوں اگ لگ گئی، بھلی مرشد راہ دکھلائی تے بیریاں نوں اگ لگ گئی، مقصود ہے شہرت یارانوں، مقصود ہے شہرت یارانوں، نہیں سمجھ اسی پسرارانوں، نہیں سمجھ اسی پسرارانوں، یا اصلی حقیقت ڈسائی تے بیریاں نوں اگ لگ گئی، سید ارشد گل سمجھائی تے بیریاں نوں اگ لگ گئی، بھلی مرشد راہ دکھلائی تے بیریاں نوں اگ لگ گئی، تساں سچ آکھو بے شک بولو، تساں سچ آکھو بے شک بولو، پر خون شہیدانہ رولو، پر خون شہیدانہ رولو، انہاں مشن تے زندگی گوائی تے بیریاں نوں اگ لگ گئی، سید ارشد گل سمجھائی تے بیریاں نوں اگ لگ گئی، بھلی مرشد راہ دکھلائی تے بیریاں نوں اگ لگ گئی، ایک مشکل وقت جو آیا ہے، ایک مشکل وقت جو آیا ہے، پر ساتھ کہیں نے نبھایا ہے، پر ساتھ کہیں نے نبھایا ہے، دل سوز کہانی دہرائی تے بیریاں نوں اگ لگ گئی، سید ارشد گل سمجھائی تے بیریاں نوں اگ لگ گئی، اہل تقوی کی صورت بنا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، ہو اگر غیر محرم مقابل کوئی، ہو اگر غیر محرم مقابل کوئی، اپنی نظروں کو فوراً جھکا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، بال سر پر نہ انگریز رکھیے جناب، بال سر پر نہ انگریز رکھیے جناب، اس کو سنت سمجھ کر کٹا لیجئے، اس کو سنت سمجھ کر کٹا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے، اہل تقوی کی صورت بنا